ستویں زمین دی طاقت ویکھیا مینوں جبریل کدھر نہیں ملیا اے سوال کرن والے میرا علم یاد ادھر او ظالم عبد الرحمن ابن ملجم پہلے تے مولا علی دا یار سی اکٹھے بہن والا اکٹھے کھان والا تحفے دین والا تحفے لین والا لیکن عرب دی ایک بڑی حسینہ تے جمیلہ عورت سی بڑی حسین عورت سی اودے حسن نوں دیکھ کے تے فرشتہ ہو گیا فدا ہو گیا انہیں نکاح دا پیغام بھیجیا کہ لگا میرے نال نکاح کر لے انہیں آکے ایک شرط تے نکاح کرانگی علی نو قتل کر 3000 حق مہر وچ دے نکاح کرنا نکاح کرانگی اے میری شرط ہے کہنے لگا کہ تو 3 دی جگہ 6000 لے لے علی دا قتل کیوں کرانا ہے علی دا قتل کیوں کرانا ہے کہنے لگی کہ نہیں جنگ صفین دے اندر مولا علی نے ساڈے آبا و اجداد قتل کیتا ہے ایسے واسطے میں بدلہ لینا ہے جی اگر میرے نام نکاح کرنا ہے چل میں تمہیں حق میرے پیسے بھی نہیں دیتی بس علی نو قتل کر حسن دے اندر آ گیا حسن دے اندر بک گیا کہنے لگا جی دل تے نہیں مندا پر مجبور ہو گیا کی کرا کہنے لگا چلو ٹھیک ہے میں ایک بار علی تے کراں گا ایک بار جے لگ گیا تو ٹھیک ہے نہ لگے تو میں دوبارہ نہیں کرنا عورت کہنے لگی ٹھیک ہے بس تو ایک بار ہی کرنا ہے میں کتاباں دے اندر پڑھے کہ 1000 درہم دی زہر منگوائی گئی 1000 درہم دی زہر اس خنجر دے تے تلوار دے تے لگائی گئی اس تلوار نو زہر دے وچ دبو دتا گیا کئی دن تک او زہر دے وچ رہی جد صبح دا ویلا عبد الرحمن ابن ملجم مسجد وچ جا کے تے صف دے وچ اپنے آپ کو چھپا لیا ادھر صحابہ مسجد وچ جد نماز دا ویلا ہویا نا حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ کریم آپ سنتاں پہ پڑھتے ہیں جد دوسری رکعت دے وچ سجدے تو جدو اٹھے رہے عبد الرحمن ابن ملجم نے سر دے تلوار دا وار کیتا تلوار اتنی تیز کہ سر دے وچ لگی تے تلوار کلا دی لو تک دو سر دے 2 ٹکڑے کر دتے 2 حصے کر دتے پر قربان جاواں علی تو صحابہ نے انہوں پکڑن دی کوشش کی تھی لیکن اس بدبخت نے کئی صحابہ نے شہید کیتا کئی نے زخمی کر دیتا لوگوں نے چادر دے نال انہوں اکٹھا کر لیا پکڑ لیا اور مولا علی نے جدو سر دے پٹی بنی گئی نا قربان جاواں مولا علی فرماتے ہیں بیٹا حسن جلدی کر نماز پڑھا نماز دا ویلا پیا جاندا ہے جلدی کر نماز پڑھا نماز دا ویلا کیا جاندا ہے ایتھے میں ایک پیغام بھی دیاں گا او جڑے بہتا علی علی کردے نے کہندے نے جی صرف ساڈا ہے علی تے موت تے زندگی دی کشمکش وچ کہندے پتر نماز پڑھا جلدی کر نماز دا ویلا کیا جاندا ہے نماز دا ویلا کیا جاندا او جڑے بہتا علی علی کرن والے نہ کدی نیتی تے نہ کدی قضا کیتی کدی نیتی نہیں قضا انہوں نے کی کرنی ہے اس واسطے جے علی دے نال محبت رکھنی تے پھر 5 وقت کا نماز ہی پڑھنا پڑے گا پھر 5 وقت کا نماز ہی پڑھنا پڑے گا کیونکہ تسی علماء کو سنیا میں تو علماء دا خادم ہاں میں تو علماء دی قدماں دی خاک دے برابر بھی نہیں تسی علماء کو سنیا ہوگا جب ولادت ہے نا مولا علی دے تے ولادت کعبے دے اندر کعبے دے اندر حرم پاک دے اندر ولادت مسجد دے اندر تے شہادت بھی مسجد دے اندر اور میں نے ایمانداری نال دسیا کہ لطلے علی او علی نو کتنا رب دی عبادت نال پیار ہوے گا جڑا پیدا رب دے گھر وچ ہو رہا تے شہادت تے رب دے گھر وچ ہو رہی انہوں کتنا کوئی عبادت لطف آندا ہوے گا وہ کتنا کوئی رب دی عبادت کردا ہوے گا حضرات زیرہ مولا علی نے تے جدوں حملہ کیتا گیا مولا علی نو گھر لے آیا گیا جدوں گھر آ گئے دشمن نو پیش کیتا گیا جدوں سامنے آیا نا مولا علی فرمایا دس تیری آخری خواہش کی کہنے لگا حضور میں نے پانی پیا اللہ اکبر پانی پیا دو تے مولا علی فرمایا کہ بیٹا حسن نے شربت پیاؤ انہیں شربت پیاؤ صحابہ کہتے ہیں یا علی انہیں تواڈے تے قاتلانہ حملہ کیتا ہے جان لین دی کوشش کیتی ہے تسی انہوں پانی پہ پیاندے ہو
تسی نے پانی پہ پیاندے ہو. حضرت مولا علی نے فرمایا جو انہوں دا شعور سی جو انہوں دا منشور سی انہیں کیتا جو میں اپنے نانے مصطفیٰ پر سکھیا جو میں اپنے نبی پر سکھیا جو میں اپنے سسر جان پر سکھیا میں تے وہی کرنا ہے نا میں تے وہی کرنا ہے کیونکہ سارا بچپن ہی مولا علی دا کملی والے نال گزریا سارا بچپن مولا علی دا کملی والے نال گزریا تے اے تے دنیا دے تے آ کے کملی والے دے نال رہن نال تے ساری گلاں نے اس تو پہلے تے گلاں نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں اپنی چچی جان دے گھر آندے نے نا مولا علی دے گھر جدوں آندے نے حضرت فاطمہ بنت اسد اٹھ کے کھڑیاں ہو جاندے میرے نبی فرمانا کرنا چچی جان امی بلا بعد امی میری ماں دے بعد تسی میری ماں ہو تے پتر آمن تے ماما تے اٹھ کے کھڑیاں نہیں نہ ہوندیاں ماما تے کھڑا ہے یا نہیں نہ ہوندیاں ہمیشہ ماما آمن تے پتر اٹھ کے کھڑا ہو کے استقبال کرتے ہیں تے چچی جان تسی انج نہ کیتا کرو حضرت فاطمہ بنت اسد بول کے فرمان کے دیانا کہ کملی والے پھر سونیا میں اٹھ کے کیوں کھڑی نہ ہوں یہ جڑا بچہ میرے شکم دے اندر ہے نا یہ بچہ جڑا میرا شکم دے اندر ہے نا سونیا جدوں تسی بیڑے وچ قدم رکھ دے تے یہ میرے پیٹ وچ اکڑ جاندا ہے تے کہندی اماں اٹھ کے کھڑی ہو جا نبیاں دا سلطان کیا ہوندا ہے نبیاں دا سلطان کیا ہوندا ہے او جڑا علی ماں دے شکم دے اندر اتنا کملی والے دا ادب کری جا رہا اتنا ادب کری جا رہا ایک دن مسجد دے اندر صحابہ دا جمع غفیر تے مولا علی بھی بیٹھے نے لوگ آ رہے سوال پوچھ رہے جا رہے سوال و جواب دا سلسلہ جاری ہے جبریل سدرہ تے بیٹھا عرض کی تھی مولا میں جا کے سوال پوچھا اجازت ہے میں بھی پوچھ رہا ہوں تو رب نے فرمایا جبریل جا تیرے اجازت ہے انہیں جبریل بشری لبادہ اوڑ کے آیا بشری شکل بنا کے آیا انسانی روپ وچ آیا آگے تے مولا علی دے سامنے بیٹھ گیا تے کہنے لگا یا علی میں بھی ایک سوال پوچھنا ہے میں نے بھی جواب دیو اس لطف والی گل سناواں جب جبریل امین آ کے بیٹھے نے نا مولا علی دے نظر پہ تے مولا علی مسکرا کے فرمایا تسی بھی آئے ہو تسی بھی آئے ہو بارو باری جب جبریل امین مولا علی دے سامنے آئے نا کہنے لگا یا علی میرا بھی ایک سوال ہے جواب دیو تے مولا علی مسکرا کے فرمایا تو کی سوال کرنا ہے تو کیڑا سوال پوچھنا ہے تے کہنے لگا جی دسو اس وقت جبریل کتے ہے دسو جی اس وقت جبریل کتے ہے حضرت مولا علی نے جب نگاہ اٹھایا نگاہ آسمان پر اٹھا کے سارا آسمان سے نظر ماری ساری جنت نظر ماری تحت الصراط سدرۃ المنتہا تو لے کے ساتویں زمین کی تہ تک ساری نظر ماری پر جبریل کی نظر نہیں آیا حضرت مولا علی فرمایا سوال کرنے والے میں سدرات رسول جبریل اتھے بھی نہیں ملیا میں جنت وچ ویکھے جبریل اتھے بھی نہیں ملیا میں ساتویں زمین دی تہ تک ویکھیا مینوں جبریل کدھر نہیں ملیا اے سوال کرنے والے میرا علم یاد ہے یا تو جبریل ہے یا میں جبریل اے مولا علی دا علم اے مولا علی دا علم کسی نے آ کے آکھیا نا مولا علی کو یا علی او باہر نہ کچھ لوگ کملی والے دے علم تے تان پہ کردے نے معاذ اللہ تان پہ کردے نے کہ مولا علی نے اٹھ کے فرمایا او لوگو میرے نبی دے علم غیب تے تان کرنے والے ہو میرے نبی دے بارے وچ گلاں بعد وچ کریا جے آؤ جو پوچھنا میرے کول پوچھ لو آؤ جو پوچھنا ہے میرے کو نہیں پوچھ لو انا مدینہ العلم و علی جو بابھا او علی جنہوں میرے نبی نے فرمایا میں علم دا شہر ادھر دروازہ ہے میں علم دا شہر ہاں علی ادھر دروازہ ہے کہ ہمیشہ دروازہ کراس کر کے ہی اندر جانا پڑتا ہے دروازہ کراس کر کے ہی اندر جانا پڑتا ہے